السلام علیکم۔ وعلیکم السلام۔ پٹھا باڑا کوئی کیتا ای؟ ہاں، تے انہاں نوں تے لگیاں کھلوتیاں ہن، ہن پائے نے۔ ہور کیویں؟ گرمی بڑی پسند ہے۔ کوئی نہیں، اللہ خیر کرے، اسی مک ای جانے۔ تے انج اے بھئی چورو کھاری ہے مڑ شروع۔ کیا؟ تے آئے مال منی دی بڑا دھیان رکھیا کر۔ خیال ای خیال اے، ایہدا کیہڑا مسئلہ اے ہن؟ دھیاں چور پوون تاں مڑ راہندی کا شے نہیں۔ بھائی، کوئی سور نوں پئی پمدی۔ چلو، بیٹھے نہیں سے۔ ہاں۔ جنی دیر تاں بیٹھے آں، اونی دیر تاں ہلن نہیں سے دیندا مڑ۔ اگلے دن میں ادھر اک کم گیا ہم۔ ہاں۔ اتھوں دیری اگلے ڈالا بھر لیا۔ چل، او انہاں دی قسمت۔ تے توں آ گانے وجانے تے نہ رہیا کر۔ ایہہ تاں میرا شوق اے۔ او شوق تاں تیرا اے، پر جھگڑا نہ کڈھا بھائی۔ بیلیاں ساتھیاں نال بویندا، ہن اتھے کوئی ہور ایڈا غیر قانونی کم تاں ہوندا کوئی نہیں پیا جیہڑا بھائی۔ چلو بھائی ٹھیک اے، جس لے کوئی ذہن ہویا اس لے تیرے نال گل کرے۔ نہیں نہیں، میرے کول جیہڑے بندے اٹھیندے نے، انہاں دے وچ ذہن نہ ہوسی۔ چلو میں جاندا پیا کتے کم۔ چلو خیر ہووے۔ انہاں دا خیال رکھیں تے میں ہو سکدا راتی نہ آواں۔ Okay, okay, okay. او تاں بھگ گیا، کرے بیلیاں نوں فون۔ ہیلو۔ ہاں جی۔ بیلیا، آ جاؤ لہذا، باہر اٹھی لئیے۔ تے بھائی نوں کداں ٹانگے لایا ای؟ نہیں بھائی، او تاں ہن جان چھڈائی اے مسیں۔ اچھا۔ ہاں۔ چلو مڑ آمدے پئے آں بیلیا، کر لینے آں، اج پروگرام چنگا پکو سی، بے فکر ہو جا۔ اور جب دے آؤ، اوہدا کوئی نہیں پتہ، ہنے آ جاوے۔ اسی اینج ای آسے جویں ہنیری اے شاپور آمدا، بے فکر ہو جا۔ Okay, okay. آ جاندا بیلی وی، جانے آں مڑ اتے۔ حویلی؟ بیلی، بیلی۔ ساڈی حویلی آ۔ مچھاں والا کھارو آیا کھلا اے، آؤ، آؤ ویکھو۔ کھاوار۔ ہاں۔ ایندا کھانو۔ میں آہنا پتہ نہیں کہیں دا ناں لیندا۔ آؤ جی۔ او کانیا، ڈھل لا چھڈیا ای تے اگوں حالات تیرے زاویں، بھکھی موسم اے، تے کوئی جگاڑ ای لا لویے۔ تے اے ڈوری گپ کتھوں چائی آئی؟ اے ادے ودا ای لانتی۔ اوئے ادے نہ گیا کرو۔ تے آؤ بیلی آل چلیے۔ ادے جاواں؟ بیلی، بیلی، گانا۔ میراثی آ۔ آ۔ لکھ لعنت آ۔ کانے او، کانا ویکھ کی ہو جیا، او سمجھ جان۔ بیلی، بیلی، نجمی۔ گانا، گانا، نچنو۔ کو مر گیا اے؟ او لکھ لعنت۔ اوئے، اودے، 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 اودے چلیے۔ شادی، کہیں دی شادی؟ میں تاں کوئی نوں دسیا۔ آ شادی اے، آ شادی اے، آ شادی اے۔ ہن سمجھ آئی اے؟ اے میں لتر کیوں مریندا اے؟ اودے چلیے۔ اور ٹورے۔ ترین جاونا اے؟ ہاں۔ مرین جاونا اے۔ مرین، مرین۔ اور ٹورے۔ بیلیاں نوں فون کیتا اے، پتہ نہیں کدے مر گئے نے۔ اور آ ویندے نوں، ہن اوہ کالے دے آون توں پہلے کم کر لئیے۔ آہو آ گئے، میں تے شک پوندا ٹرے ہوتے ہن۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ السلام علیکم۔ اے لاتوں، اے لالا، توں تاں سننی کائی نہیں۔ السلام علیکم۔ او لکھ لعنت یار، لیٹ دے کتے آ، ساڈے نال نوں آیا۔ فلاں ڈوری کاتا۔ تسی اتھاں چلو، اتھاں چلو، صحیح ہو گیا۔ میں اتھے بہہ جاؤں۔ ہاں، ہاں، بہو۔ چلیے، بہہ جا۔ ہور جی ٹھیک ہو؟ شکر اے، تسی سناؤ۔ لائم نے آیا، لائم نے آیا۔ تسی نال کتے لئی ودو جدوں اے سننی کسے دی نہیں ہوندی۔ ساڈا ساتھی اے مڑا، خیر بھرا ہویا مڑو۔ اس نال ہونا ہوندا اے تے تاں ہی کم چلدا ہوندا اے۔ دور رکھیا کرو، اے صحت واسطے بہوں خراب اے۔ او بھائی جان، سبزی نال دانے مکس ہوندے نے تے وڈے زمینداراں نال ہک ادھا کتا وی ہوندا اے۔ ہوندا اے۔ نہیں، نہیں، ادوں بھرا دیندے ہو، ادوں کتا بنائی بیٹھے ہو۔ بوتل۔ بھرا، بھرا اے توں ساڈا بھرا۔ ایہدے نال اوہ صحیح اے نا؟ والا رول نہ کریے، جویں ایہہ سانوں کھپائی کھلوتا اے۔ کیشا؟ بوتل۔ ہوٹل۔ کتا۔ اچھا، ہور سناؤ۔ ہاں، بھرا ہے۔ تیرا پیو بڈھا۔ جھڑ کڈھو کہ ساڈی وی سن لو کہ ہور سنا، طبیعت سے ٹھیک ہے؟ اللہ دا شکر ہے، ہن گانا VIP ہونا چاہیدا ہے۔ او یار، گانے توں اگے بھرا بہوں منع کریندا، خدا دے بندے۔ او مار جی، اے بھرا تاں لوتائی ودے ہن۔ اسی جھڑ تیرے کول آمنے آں پئے، سارے جیہڑا دینہہ دا تھکیڑا شکیڑا ہے نا، مار انہاں کول جانے آں۔ تے اے لائے جاسی جھٹ گپ نال ہی ہوندا، ہور اللہ معافی دیوے، کش اساں تیرے کول لا لینی ہوندی ہے تے یا کش توں ساڈے کول لا لینی ہوندی ہے۔ میں آ بندے زمیناں نہیں وچیندے۔ ہاں۔ اس تے میں تہانوں ہک نکا جیہا دوہڑا سنینا۔ ویندا کر، ویندا کر۔ بہوں لما کام نہیں سے کریندے۔ پا دے اس کھتی اے رکھ کے ڈورا ہے۔ جو تے سننی چاہے نہیں۔ ہاں۔ تے تسی سن کے اینوں اگے آپے ٹرانسفر کر دیوے۔ بس ٹھیک ہو گیا جی۔ کہ اس آکھیا اے الطاف اے دھرتی ماں ورگی، بندے ماں وی ویچ کے کھا گئے۔ واہ واہ۔ الطاف اے دھرتی ماں ورگے، بندے ماں وی ویچ کے کھا گئے۔ جیہڑی جا تے ستھ آئی بابے دی، او جا وی ویچ کے کھا گئے۔ واہ جی واہ۔ تے ہکو رکھ آئی زینت ویہڑے دی، اوہدی چھاں وی ویچ کے کھا گئے۔ بھکھے رجے نہیں بیلی اج توڑی، بھاویں پیو دادے دا ناں وی بوڑ کے کھا گئے۔ واہ جی واہ، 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 واہ۔ اے روندا کیوں ہے؟ پر او سجے ہتھ دی لکھو سو۔ چل استاد۔ آ انگلش کلر ہے۔ چگل نہ دھرم نے۔ توں چگل۔ بے وقوف جیہا نہ وے تاں۔ اوئے آئے پیا نہیں، توں چگل۔ سارا کر لینے آں۔ دوہڑا، دوہڑا آکھیا سوں، دوہڑا۔ پھوڑا چا لیاواں؟ ہاں، پھوڑا، پھوڑا، گلوکوز۔ گھر دے کیویں لئی ودے ہن؟ کہیں دا گھر؟ توں روڑی تے جمیا ہوں۔ اوئے دے بیڑا ٹھیلو، اسی اپنے گلے بائی ونجا۔ استاد، جانا کوئی۔ مار جی، کلام انج ہونا چاہیدا تہاڈا نا۔ بھئی ایں نا، اک واری نور جہاں دیاں یاداں ہی تازیاں ہو جاون۔ لے، میں سنا حساب تو سارے تازے ہو گئے سو۔ میں آنا کیا ہی بات ہے مار جی۔ لا سن ڈوریا۔ ساڈی ریڑھی لے گیا کوئی چرا تے اٹاں وچ ڈھوندا ہووے گا۔ ساڈی ریڑھی لے گیا کوئی چرا تے اٹاں وچ ڈھوندا ہووے گا۔ تہاڈی ریڑھی نال جتیاں دے کھوتے وی او لے گیا۔ ہار مار جانا کتھے چھپ کے او بہہ گیا۔ واہ واہ پیسے لیندا ہووے گا کما تے اٹاں وچ ڈھوندا ہووے گا۔ واہ، واہ۔ میرے کول تاں بیلی ایہو ترکہ ہے۔ میں آنا، مینوں کاشا نہیں آمدی۔ میں آنا مار جی لمب چھیک دتی۔ پیا دا خبر تے اٹاں جا ساٹیا۔ عامر بھائی۔ جی۔ ایہدا آلہ نہ لائیے نا۔ ہاں۔ ایہہ تاں سانوں چگل کریندا ہے۔ پرنالا۔ پرنالا، پرنالا۔ کوئی سمجھ آئی ہے؟ گانا۔ گانا۔ اللہ کی تاں پردے کھل گئے ہوسن۔ گانا۔ اے ساری ڈانگ بھائی گانا۔ اے فلانا دی حالی کوئی نہیں سمجھا تاں۔ ٹھیک ہے، ہن چلیے۔ ٹھیک ہے، مڑ مار دی اجازت۔ اللہ خیر رکھے سردار جی۔ چلو، آندے جاندے رہ کرو، خدا دے بندے ہو۔ آ بڑا بھرا تیرے دا ہی آون والا تے او مڑ تینوں پتہ بھائی۔ کوئی ڈر ہی ہونا چاہیدا ہے۔ ٹھیک ہے بھراوا، مڑ توں ایویں۔ میں ایویں جانا، پٹھے پانے the time ہو گیا۔ ٹھیک ہو گیا۔ سائیں پواں۔ کھانا، کھانا۔ گانا۔ دنیا توں جانا۔ اللہ لا جاوی۔ کھانا۔ او کریندے پئے آں، صبر ہو۔ داند بیلیاں دا ہے چنگا، اے تاں ہے ڈورا۔ داند چنگا نہیں، اے کشمیر تائیں بھج کے آیا یا ٹورے والا داند اے، تے کری ون بھیڑی کرا دیندا ہے۔ ہلا۔ ہاں۔ موڑ او the system لینے آئے، ڈورے نوں لک ہی پائے جاسی، ساڈا لک ہی سدھا ہو جاسی۔ اے خنزیر نال تاں اسیں ایویں مشورہ کرنا، بندے تاں ایسے دو، ہاں۔ تریا تاں نال کتر والا ہی وجہ۔ او خیر اے تاں ہمیں بھونکدا تاں ہے نا، بے فکر ہو جا۔ تیرا کھانا۔ آ اتے جتے بیٹھا سے داند۔ داند چھوڑنا ہے، داند۔ داند۔ ہاں۔ ہاں۔ کائی تاں ہولو دی گل سن لے۔ داند او۔ ہیلو۔ کھوتی ریڑھی۔ ہاں۔ بیڑا بوڑو سے نوں۔ ہاں، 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 او، او۔ کیونکہ جیہو جیا پولا اوہو جئی ٹاکی۔ چانن اوہدا بھرا وی گیا ہویا ہے۔ کلیارے کدائیں۔ ہاں۔ او وی وگ گیا پیا دائی کدائیں جاؤں آ پھیرا شیرا مار۔ نالے اس چاک کال نکل جاونا ہے۔ کوئی پٹھے شٹھے تے کلیئر کر لیں۔ جی ہاں، اور ٹور۔ ہووے نہیں تے پراں ڈنڈیپ کریے۔ تے تہاڈی سوچ توں ودھ ہے۔ 50 لکھ ہوونا خنزیر نوں پرنائیساں، ایسے تے کن نہیں صاف کریساں۔ سب توں پہلے تاں کناں والا کرا، بھاویں اوترا جاوے، جیہڑا اسی بھونک بھونک کے پئے مرنے آں۔ اس داند دا ٹورے دی اک دماں کشمیر تائیں پئی ہوئی ہیں۔ ابے کانی بلا، ڈورا ای، اے سننا تاں ہے کوئی نہ، ایویں چگل منجی پئی ہے خالی۔ ہاں، میں کانا، اے ڈورا تے توں تندرست ہیں، لنگڑی کتی۔ لنگڑی کتی، صحیح ہے، آؤ۔ ایہہ توں کا شے نہیں۔ جلدی کرو۔ پتہ نہیں، چھوہر ہی کوئی نہیں لگا۔ کھلا داند ہی کوئی نہیں۔ پانی شانی پیواویں لائق جو سی، انہوں فون کرے نا، او کیوں آ کی دے؟ ہیلو۔ ہاں جی۔ کدے ہیں؟ اتھاں ہی ہاں جی۔ کیا داند کوئی نہیں، کدے لے گیا داند نوں؟ میرے کھلوتے تے بھائی، جس ویلے بیٹھا موسل تے ہائی داند۔ نہ آونا، ویکھ کوئی نوں۔ چلو میں آندا پیا، ویکھ لینے آں۔ آ کے ویکھ۔ جھب آ جھب۔ آ گیا، آ گیا۔ اے چھوہر نے بھی بڑا پریشان کیتا۔ کی بنیا؟ داند کدے ای؟ داند میرے کھلوتیاں تے تھائیں بیٹھا ہے تے او گھر تک گیا تے منٹے غائب ہو گیا، او سمجھ توں کم باہر۔ 50 لکھ دا داند آ، 50 لکھ دا، 50 لکھ دا۔ تو تے محفلاں لا نہیں لئیاں۔ او بھائیا، محفلاں دا کوئی قصور نہیں، سو سجن دشمن ہوندا ہے، ویکھ لینے آں کداں ہورا پارا ودو سی، ہن ضروری نہیں چٹے دے چوری ہو سکدا۔ ویکھیا جی، دیکھ لئی، ویکھیا۔ میں ویہنا ہی تائیں تھوڑا کمان، تھوڑے پٹھے کھلوتے نے۔ ویکھیا، ویکھیا، جا با۔ داند کہندا چھٹ گیا، واہیاں چ ودا۔ میں چنگا والا بھی جیہڑا بہندا پیا بھی او داند کوئی لائی گیا ہے۔ بھائیا، میں تاں ویکھ آیا ہوں تے کچھ خدا دی نہیں لبھی، سارے پٹھے کماند سارے ویکھ آیا ہوں تے چٹے دے ساڈے کول رڑی کڈھ گیا ای۔ تے ہن اٹھی کھلو، ایتھے باہن the time کوئی نہیں، ہن سد لئیے کسے کھوجی موجی نوں تے اوہدا پتہ سر کری، ہن اتوں دینہہ لاہن والا ہے۔ شام ہو گئی تے مڑ کسے سائیں وی نہیں بننا۔ توں کیہڑے کھوجی نوں فون کریے؟ کھوجی او اپنا ہے، او بیلی چھوہر نوں، کی ناں ہے اوہدا؟ او مودا، کی مودا کھوجا جیہڑا ہے۔ ہاں، ہاں۔ اوہدا ناں، اسے نمبر ہے تے اسے ملا ٹائم نال۔ جبدے کر۔ ہیلو۔ ہاں جی۔ بھائی مودا بولدا پیا؟ جی ہاں۔ جلدی جلدی یار، اک میری بہنی تے تھا۔ کیوں، خیر ہے؟ او داند نا ٹورے والا۔ او تہاڈا وڈا داند؟ ہاں۔ جی ہاں۔ او یار چور لے گئے نے۔ اچھا، او۔ چور لے گئے نے تے او جابا اوہدا کھرا کرنا یار۔ میں تو یار ایہدے کھرے نال ہاں۔ او کدا یار پچا تے او جاب بٹ۔ مینوں تیری ڈھیر تقال ہے تے پریشانی مینوں تے تیرے داند دی ڈھیر ہے، میں آیا ہنے۔ چوکھی ڈھیل تائیں امداد۔ میں ایہہ 15-20 منٹاں تیرے کول ہاں۔ ٹھیک ہے، او جابا میں تھائیں بیٹھا۔ ہاں، تے نہیں ماڑے ماڑے پئے دسدے۔ ارے نہ پیا۔ ہاں، وڈا نشان پیا یار۔ آہ، تو گاڑی چاہنی ہے، میں سے تے آہ رکھ۔ آہ، چنگا کھرا لگا پیا۔ اگاں کداں ویکھ لئیے جے کوئی نظر کا اگاں میں کھوجی ویکھ لئی سی۔ کھوجی نوں فون کر، کتھے رہ گیا؟ ٹائم تاں ہے کوئی نہ، رات ڈھل گئی تے میں لبھ لئیں۔ کرینا میں، کرینا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ آ موڑ میں تے فون اچھا، میں جناب، میں کوئی نہیں، میں ناشتہ ہی نہیں کیتا اسے توں۔ میں آکھیا چانن the phone آیا، تہاڈا ایڈا زان ہویا۔ تے میں مڑ آواں دی کیتی۔ کجھ خدا نے میں دب رکھے۔ ایہہ تے چنگا کیتا ای۔ ہلو۔ تے کوئی شک شک کہ ہاں ہے کہیں تے کہ ایہہ دعا؟ نہیں، نہیں، ایڈا خاص تاں کوئی نہیں، کول کے چوار چھتر باندھے۔ ایہہ جیہڑے نا بیلی مریندے نیں، میں تینوں میں سمجھیندا رہیا بھئی آ پرے تے آ وقتی بعد تے بہنی تے نہ بنا بیٹھا کر۔ بھائی میں بہندا ہاں، میں ایہہ سمجھایو بھائی۔ ہن تیرا ایہہ نا داند ایڈا قیمتی کھڑی گیا تے ایہدے وچ ڈھیر ساری پریشانی ہوئی۔ 50 لکھ۔ 50 لکھ دا تے میرا بھرا، میں تے ڈھیر ارمان پیا لگدا۔ ہاں، کھرے۔ ہاں، ہاں۔ لا، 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 لا۔ پورا ویکھی۔ آئے کھرا ہویا۔ ایہہ کھرا، اک منٹ یار، میری تھوڑی نظر کمزور ہے چن ہن۔ جی، جی۔ میں تینوں وی ہنے تسلی کر دینا۔ ایہہ آئے کھرا، اچھا، ایہہ کھرا، آئے کھرا۔ ایدوں آئی۔ چور دو ہن۔ پتہ نہیں ہن تینوں پتہ۔ میری سمجھ اچ دو ہن۔ ہلو۔ ایہہ تینوں پتہ بھائی۔ ہن نہیں کملے سیانے جے۔ ہاں۔ جو انہاں نوں ول نہیں آیا چھوڑن دا، کوئی ایہہ بننا ای، کوئی ایہہ نہیں بننا ای۔ ہلو۔ ہاں۔ او پھر ہاں، پورے پورا ٹور ہے۔ ہاں۔ ایہہ آئے پورا میں پکا کے رکھاں۔ ہاں، ہن پتہ لگا۔ ایہہ آئی نا میں نا، آ کیوں ہے؟ ہاں بھائی چانن، آہ کھرا جیہڑا ای نا، ہاں۔ ایہہ وی اوہدے نال ای رلدا۔ جی ہاں۔ تے آہ کھرا نوں رلدا اوہدے نال، ایہہ دوویں چور دے۔ ہاں۔ ہاں، اگاں لگا ہن۔ توں دس، ایتھوں ایہہ نکلے نہیں، ہاں۔ آہ ویکھ لے۔ ایہہ نہیں جاندے پئے۔ آہ جاندے پئے نہیں، ایہہ نہیں۔ ایہہ آہ ویکھ لے، آہ۔ ایتھوں ایتھے داند ای ڈریا، ہاں۔ انہاں دے کولوں۔ ہاں، نہیں، ہاں، نہیں۔ سارا کماد بنھا پیا۔ ہاں، نہیں ترکڑے۔ ہاں۔ داند جھلی انہاں دے کول نہیں آیا تے مڑ جھل لیا نے۔ بڑے پکے چور آ، بڑے پکے چور، لبھ لینے آں۔ آ جا، ائیں آ جا۔ آ، ائیں آ، ہیں؟ ہاں، کوئی چوراں دی سر لگدی ہے؟ ہاں، ہاں، کر لینے آں۔ میں تینوں دسینا۔ ایہہ جیہڑا ہے نا، بندے دا میں ڈوڈی کھلا، پیسے انہاں کول لے لواں، بعد دا مسئلہ مبیڑ ہوندا ہے۔ بندے نہیں۔ ہاں، ایہہ جیہڑا ہے نا، ہاں۔ چور میں تینوں دسینا۔ ٹھیک ہے۔ فیس 10,000 روپیہ دے۔ ہن جیہڑا کم آئی میرے ذہن وچ سارا آ گیا۔ ہاں، ایہدا رولا کوئی نہیں۔ تے گابے نہیں، تیرے چور میں ڈھونڈ لیساں۔ اگر چور نہ لبھدے، تینوں میں اپنی فیس واپس کرے۔ ہاں۔ ہاں، 5000 ہے۔ ہاں۔ پنج آ جائی، 10۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ 10 پھٹ، ہاں۔ داند سانوں لبھ کے یار، دے، داند، 10 ہور۔ یار، میں پرانا کھوجی ہاں، میری ہن چٹی داڑھی ہو گئی ہے، میں کھرے، میں پھد لیا بندہ۔ ہاں، تے ایہہ ڈھیلی نہ لگنی، ہوراں باجیاں۔ بڑی دی پریشانی بن گئی بھائی۔ تیرا پیا نا اس میں لگ گئی ہے۔ جی ہاں۔ تے فیس تاں توں لے لئی۔ نہیں، فیس تاں دے چھڈی ہے۔ بندے دس مینوں۔ ہن گل ایہہ چن ہن۔ ہاں۔ میں ہویا کھوجی تے میں ہوئے کھرے کڈھنے۔ جی ہاں۔ بندے دسینا، بندیاں دا ذکر اینوں کرنا پئے، فلانے کھوجی میں دسیا۔ نہ، اس جے اگر نہ مکر جاویں، ہاں۔ مڑ تینوں پیڑے چاوݨ۔ ہاں، او جاویں مکر۔ ہاں۔ تاں مڑ گل اے، میں پیڑے چاوݨ نوں تیار ہاں۔ میں پرے چ آوݨ نوں تیار ہاں۔ صحیح ہے۔ ہاں۔ مکر جاویں تے توں آوݨا۔ میں آوݨا۔ او جاویں مکر۔ جی ہاں۔ میں پیڑے تینوں اپنی فیس ہی واپس کریساں۔ تیرے کول معافی منگساں بھئی، ایہہ چور میں۔ بندے دس، بندے۔ میں تینوں بندے دسیندا پیا ہوں۔ ہاں۔ میری محنت ایہی پئی، میں شو نوں کرنا۔ نہیں مکریندا۔ ہاں۔ جے من گیا تے نہیں مکریندا۔ من، ہاں۔ خاور ویہندا پیا؟ نہیں، نہیں۔ عامر۔ آ جیہڑے دے کول آ بندے آ۔ ایہہ مینوں نوں پتہ دے کول بندے آ نہیں یا نہ نہیں بندے۔ میں جیہڑے تینوں بندے دس چھڈے نے، جی، جی۔ اس گل تائیں میں تسلی نال دسے نے۔ ہاں۔ تے میرے کول اتنا ٹائم کوئی نوں، میں جاونا کاویاں دے کھرے نال۔ ٹھیک ہے۔ توں پرے بنا لئیں۔ ہاں۔ اگر ایہہ ملن لگے تاں میں تینوں پیڑ تے آکھساں جو آ تسی چور ہو۔ ٹھیک ہے۔ ہاں۔ ٹھیک۔ ایہہ میں آ ہن کہ ویندا پیا ہوں۔ نال تے صحیح ہے۔ ہاں۔ چلو، پتہ کر لینے آں، ایڈا کیہڑا مسئلہ۔ ہن انج اے، ڈاند اوہا جیہڑا بھیڑا چٹا، جیہڑے ساڈے مقدراں چ آن پیسے او گئے ڈھیل۔ ہاں۔ تے ایہہ ڈورے نال تاں ایہہ ویلا فضول کھپن والی گل۔ ہاں۔ تے ہن اوہدا بھلا اگاں کی کرنا یار؟ مٹھ رکھ دو چار دے، دو چوں دے بعد چ پیسے کڈھساں، ہن کڈھیے تے شک پوندا ای انہاں نوں۔ سائیاں وی بہانا تاں کوئی نہ ہویا جنہاں دا، ایڈا ناں والا داند آئی، کشمیر تائیں اس پڑیاں چائیاں ہن۔ ہن 30 لکھ ہے نا ساڈے کول، تے انہاں نوں تاں 50 ڈیندا ای۔ موڑ۔ موڑ، بس اک واری صبر کر، چپ رکھ، صحیح ہے؟ جی ہاں۔ پیسے میں دے او، میں موبائل لینا ہے۔ او سننا گوڈیاں نال ہے، جدوں توں ساڈی ایڈی اچی آواز نوں سندا، ہاں۔ تے توں موبائل چوں کی سننا؟ لعنتیا۔ طالبو چلاونا، طالبو۔ ہاں۔ انج کر، بوہا کھڑکا، انہاں نوں باہر کر لے۔ پتہ نہیں ودے ہن کہ نہیں۔ او کوئی ودے ہو؟ کیہڑا ہے؟ آپ ہاں، نجمی بلیندا پیا، باہر آؤ نا 2 منٹ۔ آمدے پئے آں۔ السلام علیکم جناب، بھا جان۔ خیر ہووے۔ خیر ہے؟ جی۔ خیر ہے سانوں۔ آ ہن کوئی پانی شانی بہو۔ اگاں اندرے چلو۔ پانی پیتا ہویا ہے۔ ہیں؟ جیہڑا داند چھوڑیا ایہنے، داند ساڈا واپس کرو۔ داند اساں؟ ہاں۔ بڑیا کہ مذاق کیویں کریندا کھلوتا اللہ دے بندیا؟ مذاق؟ ہاں۔ چگا لا میں جیہڑا آیا کھڑا۔ او سانوں توں جتھے دھوونا ہے توں دھو لا۔ سونہہ نہا کان اسی حاضر ہاں۔ میاں بکھا چوا لویں، صحیح ہے نا؟ اسی یار تائیں چور دسینے آں، ساڈا بھرا۔ میرا بھرا کراڑے توں کراڑا ضامن نیا وپار لینا یا اسی او دیون نوں تیار۔ تہاڈے کول داند کوئی نہیں؟ نہ، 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 ساڈے کول لیلی دا کان نہیں کوئی نہیں، توں داند دا نہ ہے۔ تسی سانوں انج کرو۔ ہاں۔ میرے نال ساتھ رکھو۔ میں کھوجی پیڑے ہی کرساں۔ بس ٹھیک ہو گیا۔ رولا ہی کوئی نہیں۔ منہ تے چور ثابت دیاں کہ سان توں کر دے۔ ہاں۔ تے اسی ہک دے دو بھرساں۔ چلو ٹھیک ہے، ایہہ آ رہی۔ بس ٹھیک ہو گیا۔ چانن بھرا انج۔ مال وریام ہے تے پے مال وریام۔ ہاں جی، ہاں جی۔ اوہدے کول دھمی آ جاوے۔ بس ٹھیک ہو گیا۔ توں دھمی آ نا، بے شک ساڈی واسطے جو رکھ لا، تیرا ست در داند تاں جا خود رہیا۔ ہک لیلی دا کان ہی بن جاوے، ساڈا ڈورا بھرا کڑک کے مریا، سر تے ہتھ رکھ کے پیا نا۔ آمین۔ ٹھیک ہے۔ چلو ٹھیک ہے، ویکھیا جاسی۔ بس میں پیا نا، ہن دھمی آونا ہے اج۔ دھمی 9 بجے تساں اتھے ہونا۔ اللہ دی رو خیر ہے تے اسی 8 بجے اتھے بیٹھے ہوساں۔ ٹھیک ہے، اور باجا۔ ٹھیک ہو گیا، چلو۔ اے میرا بھرا کیہڑی پریشانی ہے؟ باجا۔ مہر وریام یا کتے کریے، اگلی گل تاں تیرے سامنے۔ صحیح، 30 چوں 10 دیونا ہی پوے تاں کوئی رولا نہیں۔ اور توں 30 آ نا، 50 اونوں مار منہ دے اُتے تے اونوں کیویں طریقے نال ڈکیے۔ ہور ٹوریا موڑ اس ول چلیے۔ وریام نوں ہور آ پیسے تے چل۔ ایتھے ہی نال کر کے پتر گھتو نا۔ السلام علیکم مہر وریام۔ جی وعلیکم السلام۔ آؤ جی مہرو۔ آ پتر جگہ دیو نا، پرانیاں نوں بہن دیو جی۔ بہو جی، ایدوں آ جاؤ جی۔ بہو۔ مہر وریام، طبیعتاں صحتاں ٹھیک ہن؟ شکر الحمدللہ، تسی سنایو، ٹھیک ہو؟ اللہ دا شکر ہے، ٹھیک ٹھاک، خیر مہر، مال منی واہی رنگڑی ول راضی بازی۔ ہر شے اللہ دے رنگ ہے۔ ہن انج ہے۔ جی۔ بھائی، کوئی کم ہی ہے نا۔ جی ہاں۔ او پٹھ ہو جاوے تے اونوں سدھا وی آپ نوں کرنا پوندا۔ جی، جی، جی۔ تے حیلے دا وسیلہ ہوندا ہے۔ اللہ نوں تک کے تے اللہ توں بعد توں بندے نوں تک کے آیا، جیویں ہوندا یا سانوں بچا۔ جیڑا چانن ہوراں دا داند نہ کھڑیا کشمیر والا۔ جی، جی۔ آ نجمی ہوراں والا، نجمی ہوراں والا۔ نجمی تے چانن دوویں بھرا نہیں؟ جی، جی، ہاں۔ او چگل مار بیٹھے آں اسیں۔ تے سائیں ہن ترکڑ تے۔ تے جیویں جاننا ہے نا، سانوں بچا، تیرے کول آیا ہوں۔ ہن مراں ہے تاں وی توں ہے، جے چھڑاں ہے تاں وی توں ہے۔ ہن انج ہے بھئی، جس لے اے تہاڈی گل بات ہوئی ہے نا، تے چانن تہاڈے کولوں جا ضامن منگیا۔ بالکل منگیا سوں۔ مینوں کھوجی اسے ویلے فون کر کے تے ساری گل دس چھوڑی۔ اچھا۔ ہن مینوں دسو بھئی، میں ہن تہاڈا کیویں فیصلہ کراں؟ مینوں تاں تسی ایہہ سمجھاؤ۔ سانوں بچا، جیہڑے طریقے، جیہڑی باری چوں ٹپاونے ٹپا، سانوں بہرحال بچا، اسی تیرے کول آن ڈٹے ہاں۔ ہن گل انج ہے بھئی، روپیہ لے لیساں تہاڈے کولوں 30,000۔ اللہ۔ تے اگلے میرے اُتے چھوڑ دیو۔ توں 30 پیا نا ہے۔ روپیہ 50,000 ہو گئی ہوئی۔ تے سانوں اس کم چ بچا۔ ٹھیک ہو گیا۔ 50 صحیح ہے۔ وارا، وارا، ڈورا ہی کلیئر ہو جاسی تے ایہہ وی کلیئر کرا۔ 50,000 ہو گئے ہوئی۔ تے ترے تھگڑیاں، پگڑی، قمیض تے آہ چادر تے کھسا چوتھا۔ ایہہ اتوں مڑ تینوں شرینی اچ۔ ٹھیک ہو گیا، اگلا میں ہن آپے کر لے۔ ہاں، ہن او آون والے نے جو ٹائم ہویا کھلوتا ہے، 9 وجے تے انہاں سانوں ٹائم دتا ہائی۔ بھئی مہر وریام کول آونا ہی نے۔ پتہ اساں تیرا راتی وی کیتا ہی تے کوئی نہ لتھا۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی، وعلیکم السلام۔ آؤ جی، چانن صاحب، کی حال ہے بھائی جان؟ بہو نا جناب، بہو۔ آ من شیر پچھیرے ہو جائے، جائیں بہہ جاندے نے، بھائی کول اتھے بہہ جاؤ۔ اتھاں۔ بہو جی، بہو۔ جی چانن بھرا، کی حال ہے؟ خیریت ہے۔ طبیعت شبیعت ٹھیک ہے؟ شکر ہے جی، الحمدللہ۔ اج خیر ہووے؟ دسیا نا بھئی تیرے کول آونا ہے، ساتھ ہے تیرے کول۔ جی ہاں، جی ہاں۔ آ میرے چور ہن۔ آئے۔ ہاں، ترے جنے میرے چور ہن۔ ہیں۔ داند میرا چھوڑیا ہویا انہیں۔ اچھا۔ 50 لکھ دا داند آ میرا۔ اچھا، 50 لکھ دا؟ ہاں۔ او کشمیر تائیں ناں وا داند دا۔ اچھا۔ جی ہاں۔ ہن گل انج اے۔ جی ہاں۔ تاں میں گل نہ ساری بجھی بیٹھا۔ صحیح ہے۔ تے ڈھونڈی وی بیٹھا۔ ٹھیک ہے۔ میرے نال ساری گل بات جیہڑی ہے نا، او کھوجی صاحب ہوراں مینوں دس چھوڑی آئی۔ صحیح ہے۔ سمجھ آئی ہے؟ تے توں میری ہن لمے گل سن۔ ٹھیک ہے۔ کہ اگر داند ڈھونڈنے ہی تاں۔ آہو۔ چھوہرو بہو تسی تے آئے پے پانی شانی پیوایو نے انہاں نوں، تے میں گل کر کے تے آمدا پیاں۔ نہیں، بہت پانی دی کائیں لوڑ تسی۔ گل ہن انج ہے چانن صاحب۔ جی، جی۔ روپیے چا دیویں 50,000، تاں داند اوں ڈھونڈ دیندا۔ تے جے اگر 50,000 نہ دیسیں، ہاں۔ تاں مڑ انج ہے بھئی مینوں جیہڑی گل بات آئی کھوجی صاحب ہوراں دس چھوڑیا ہے، چور ایہہ نہیں تیرے کئی نہ۔ گل تاں سن، بڑا کاہلا ہو گیا ہوں۔ کھوجی تینوں دسیا ہے، جے اگر تینوں دیواں 50,000 تاں داند ہے ڈھونڈ دیندا۔ ڈھونڈ دیندا۔ آہ 50,000 ہی۔ ہلا ہن انج آئے۔ ہاں۔ بھئی ساتھ تاں میں بننی ہے۔ جی ہاں۔ تے جیہڑی گل میں کراں نا، ہاں۔ اس تے مڑ آمین وی رہیں۔ ٹھیک ہے۔ ہن کھوجی نوں میں وچ ہی کوئی نہ لایا آونا۔ صحیح ہے۔ سمجھ آمدی پئی ہے؟ ہاں۔ تے کھوجی صاحب ہوری اس نا سائیڈ تے، ہاں۔ تے مڑ انہاں دا میں سوہنا کر لینا۔ ٹھیک ہے۔ ہاں، آؤ۔ گل ہن انج ہے بھئی میں اپنے اولوں والا پانی ہے سارا جٹیا۔ جی مہر جی۔ سائیں ہن تہانوں موقع تے پھدی کھلے۔ اچھا۔ انہاں دے کول پکا مرکھیت اے۔ ہن انہاں دے نال مکو معافی لینی نے تاں وی سائیاں دیونی نے۔ تے جے ننے دیونی تاں وی سائیاں دیونی نے۔ میں تاں انج ہے بھئی میں فیصلہ کرنا ہے۔ میں اے نہیں کہ میں ہن ایدوں ایں تے ایدوں ایں کر چھوڑنی۔ تیرے فیصلے مطابق بھلا کی گل بنی ہے؟ میرے فیصلے مطابق تہانوں داند پمدا ہے۔ بھلا انج ہے بھائی، انہاں دے نال تاں اسی بعد مکساں ہیں۔ تیرا ستی صاحب ایمان گیا وکھی۔ ہیں؟ توں چوراں نوں آکھیا لک کھلو تے سائیاں نوں آکھیا لکا کھلو، تے تیری گل ہک گئی او ہو۔ تے چانن صاحب، نجمی صاحب، تہاڈے آئے اسی چور، تہاڈے نال اساں اے نمک مرداری کیتی، اتھائیں کھا کے اساں اے اتھائیں بھانڈے پلیت کیتے۔ تے جیہڑی غلطی اسی کر بیٹھے آں، اسی تہاڈے کول نیویں تھارے بہہ کے معافی منگدے پئے آں، بھراواں والا اساں تہاڈے نال اے کم کوئی نہ کیتا۔ اس غلطی دی سانوں معافی دیو تاں، جے سزا دیونی نے تاں، جیہڑی گل ہے تہانوں چنگی لگدی، اسی تہاڈے مجرم آں، آئے سر نوائی کھلوتے آں۔ سنگت ویکھ لئیے۔ ہن اے تاں بندے کسے دا پتہ کوئی نہیں ہوندا، بھئی جیہڑا کول بیٹھا ہووے اسے وی ڈنگن ہوندا۔ تے ہن کجھ ویکھ لئیے۔ ایڈا نیواں دا دیندے پئے تے چلو مال ہی واپس آندا پیا۔ جی۔ تساں داند من چھوڑیا۔ جی ہاں۔ داند میرا واپس دیو۔ جی ہاں۔ تے میں او تہاڈے طرح نہیں۔ میں اخیری نسلی بندہ ہوں۔ تے جے اگر میں تہانوں نپائیں، ڈھکائیں، مرائیں۔ تہاڈے تے ساڈے فرق کوئی نہیں رہ جانا۔ Welcome to ناظرین اینڈ سوال گائز۔ اسی تساں سارے دوستاں احباباں دے دل دی اتھاہ گہرائیاں توں مشکور ہیں کہ تسی سانوں رسپیکٹ کردے ہو اور ساڈی اتنی حوصلہ افزائی کردے ہو۔ اور سب توں مین اسی شکر گزار ہیں اج رانا اللہ دتہ صاحب جیندے ڈیرے تے اسی اج مووی شوٹ کیتی ہے، انہاں ساڈی رسپیکٹ کیتی ہے، عزت کیتی ہے، حوصلہ افزائی کیتی ہے۔ اور مین اسی تہاڈے سامنے اک نمائندہ لے کے آئے ہاں، اک نگینہ لے کے آئے ہاں، مہر کلیم اللہ نجمی صاحب۔ ایہہ بڑے سچے تے سچے نگینے ہن۔ باقی آل سنگت تے تسی پہلے ساڈی توں واقف ہو۔ دوسری گل ایہہ کہ اسی اک اج جیہڑی ایہہ سٹوری بنائی ہے نا، ایہہ دوستاں تے بنائی ہے میرا ویر، جیہڑا اج دی حالات نوں مدنظر رکھدے ہوئے اسی بنائی ہے کہ دوست دوستاں دے نال کس طرح دغابازی کردے ہن تے دوست دوستاں دا کس طرح نقصان کردے ہن۔ خدارا، خدارا دوستاں دے نال ایہہ دغابازیاں چھوڑ دیو تے دوستاں نوں دوست سمجھو۔ دوست اک مخلص چیز نے تے اس نوں اتنا دل دے وچ چھپا کے اور اس نوں حوصلہ افزائی دیو اور اس دی رسپیکٹ کرو۔ ٹھیک ہے بھائی، پاکستان زندہ باد۔